السلام علیکم، کی حال اے سجنو، مترو تے بیلیو؟ میں سلمان بھٹی، تسی ویکھ رہے او سلمان بھٹی آفیشل۔ جی سجنو تے مترو تے بیلیو، آ گئے آں کالج تے ہن جا رہے آں واپس۔ تے ایہہ ویکھو، سڑک اتے آ گئے آں تے جا رہے آں صبح صبح انشاءاللہ۔ 6:45 ہو گئے نیں، جا رہے آں۔ تے اوہ سامنے ویکھو انارکلی اے، انارکلی سٹیشن، مطلب کہ ایہدے توں بہوی دا اے آؤنی ٹرین تے۔ تے اج نال میلہ وی انشاءاللہ شروع ہو رہیا داتا دربار دا۔ تے انشاءاللہ کلاس کلوس لاواں گے تے اج یا کل لاواں گے۔ کل جیہڑا ہونا اے ہیوی جیہا میلہ، تے کل لاواں گے۔ تے نالے انشاءاللہ اج ولاگ بنا رہے آں، جیویں ڈکی بھائی صاحب ہوری بناندے نیں ولاگ۔ تے اج ڈکی بھائی نال وی چکر لا رہے آں۔ کیویں ڈکی بھائی ولاگ بناندا اے تے ایں تے اے پورا دکھاندا اے۔ ہن میں کہیا اج اسی وی ولاگ بنا رہے آں۔ ایدھر وی کم ہو رہیا، ماشاءاللہ پورے کم ہو رہے نیں۔ نون لیگ والے زندہ باد نیں، لیکن نون لیگ والے عوام نوں بڑا تنگ کیتا اے، پٹرول شٹرول مہنگا کر کے عوام نوں بہت تنگ کیتا اے ایہناں۔ تے انشاءاللہ کال آ رہی، کال سن لئیے کل۔ تو جناب جی آ گئے ایتھے ٹھوکر۔ تے انشاءاللہ ہن بہنے آں رکشے تے، فیر پہنچنے آں شاہ کام۔ شاہ کام انشاءاللہ جا کے ریسٹ، جا کے فیر کالج جانے آں۔ تے ٹھوکر آ گیا۔ تے آ رہے آں سیڑھیاں۔ تے آ گئے آں تھلے۔ بہنے آں رکشے تے۔ ایتھوں رکشے دی بڑی ہیوی سواری اے، چس ہوندی اے سواری۔ بہنے آں انشاءاللہ۔ پہلے ایدھر رہی دا سی، اوہ اودھر تھلے ایتھے ٹھوکر تے کھلوتے رہے۔ ہن کر چھڈی اے تے ہن اگے ٹر گئے آں۔ اگے انشاءاللہ جا کے انجوائمنٹ کری دی اے پوری۔ تے ساڈے نال رہیا جے۔ انشاءاللہ اسی اج دا کل دا ہی ولاگ جیہڑا سی اوہ سینڈ کراں گے۔ استاد، کی کرنا پیا ایں؟ یار، ساڈے کم ورنیئر کیلیپر دا، ورنیئر کیلیپر دا نا ساڈے کم۔ ایہدا پہلے کڈھنا اے آؤٹر ڈایا میٹر، ایہدا کڈھنا اے، فیر ایہدا کڈھنا اے ان ڈایا میٹر، فیر ڈیپتھ کڈھنی اے ایہدی۔ اوہ ڈیپتھ اسی کیویں کڈھاں گے؟ ایہہ سانوں اوہناں دتا اے پیپ، ایہہ ورنیئر سکیل دتا اے۔ ایہہ ورنیئر سکیل نوں اسی چیک کراں گے، چیک کر کے مطلب ایہناں دا ڈایا میٹر اسی انج کڈھاں گے۔ پہلے دا ڈایا میٹر اسی ایہہ لاں گے، فیر اسی انر لینا ہویا تے انر اسی ایہہ کراں گے۔ فیر اگر ایہدی اسی ڈیپتھ کڈھنی ہوئی تے فیر اسی ڈیپتھ وی انج کر کے۔ تے انشاءاللہ تہانوں اسی دکھانے وی آں کم کر کے۔ تے تسی ساڈے نال رہنا تے ہر چیز تہانوں دکھاندے رہواں گے۔ تے نال انشاءاللہ چیک کرا کے سانوں، اوہ سر جی بیٹھے نیں، سارا چیک کرا، سر جی بیٹھے نیں، سراں نوں وی چیک کروا کے فیر تہانوں دکھاواں۔ لو جی سجنو تے مترو تے بیلیو، پڑھ لیا تے ہن چلدے آں، کلاس وچ شامی ہو گئی اے۔ بھائی ہوری وی تیاری کر رہے نیں جان دی۔ تے اج سانوں ماسٹر صاحب ہوراں ایہہ پڑھایا اے، ماسٹر صاحب ہوراں سانوں ایہہ پڑھایا سارا دن دے وچ۔ تے ایہہ بھائی بیٹھے نیں، اج بھائی ہوری کالج آؤندے آؤندے ڈِگ کے آئے نیں۔ ایہہ ویکھو گوڈے کتے چھلے نیں، گوڈے وکھائیں ذرا۔ ہاں؟ گوڈے وکھا ذرا، کیہڑے چھلے آ جی؟ ایہہ ویکھو گوڈے کتے چھل کے آیا اے تے فیر وی بھائی آئے تے پہنچے آ۔ تے ماشاءاللہ پوری تیاری کر رہے نیں تے لگن نال پڑھ رہے نیں جی بھائی۔ ہاں، درد درد ہو رہی اے؟ یہ کہہ رہے درد درد ہو رہی اے، تو چلا گیا۔ تو انشاءاللہ اسی جا رہے آں، 2 وج گئے۔